عظمت گئے امی ایسا دے. ایک باری موڑ پڑھو. جڑے ماں دے سکے پتر نے سکے روحانی پتر نے ایک باری پڑھو ذرا سبحان اللہ. تاکہ راشد صاحب نو پتہ چلے کہ مینوں لوگ سنن گے. سنو گے نا انشاءاللہ. اب مینوں بھاویں نہ سنو نہ واسطے بیٹھے رہو. توجہ. اچھی عظمت گئے امی ایسا دی جیڑی ہر مومن دی ماں دسے وہ صدیقہ مطہرہ منورہ دسے. او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے. اچھی عظمت اچھی عظمت اچھی عظمت گئے امی ایسا دی. یا اللہ کا یا محمد پیغام آیا امی ایسا تے رب دا سلام آیا. امی ایسا امی ایسا امی ایسا تے رب دا سلام آیا. تطہیر دی چادر دی جگمگ تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن ضیاء دسے. اچھی عظمت گئے امی ایسا دے. سورہ نور دی جد وی تلاوت ہوئے سورہ نور دی جد وی تلاوت ہوئے. ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ. وَلَوْلَا ایک باری پڑھی سبحان اللہ. یار ایڈا کمزور جو مولوی 2:30 بجے بول دے تے تسی تا طاقت وارو. ایک باری پڑھو سبحان اللہ. وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا محترم شیخ ابو سفیان صاحب تھوڑی خدمت اندر تکلم